کوئی نہیں، ساڈے وی مشکلاں دے ٹائم لنگھ گئے نیں، اللہ خیر کرے۔ بس دیکھی جائے گی۔ بچیاں نوں باہر بھیج دتا تے سمجھ لو، ساڈے وی سمجھ لو سکھ دے دن آ گئے۔ آہ محنتاں مزدوریاں، اللہ کدی ساڈے کول چھڑائے گا ای نا۔ لیکن اکو ای شرط تے چھٹنیاں، منڈیاں نوں باہر بھیج دینا، اللہ خیر کرے۔ تے مزے میں کہندا منڈے اوتھوں بھیجنے ڈالر کما کما کے، پاؤنڈ بنا بھیجنے نیں اوتھوں مینوں۔ تے فیر میں دیکھاں گا میرا شریکا مینوں کداں گلاں کردا اے۔ وے میں چوری چوری تیرے نال لا لئی۔ اوہ کیوں؟ چاچا لگا مینوں لگدا۔ واہ چاچا، تینوں ایہناں حالاتاں چ ویکھ کے ترس تے تیرے تے مینوں بہت آؤندا، پر توں جنے کو لوکاں نال ظلم کیتے نا، تیرے نال اینی کو تے ہونی بندی آ ویسے۔ چل وی مٹھیا، چاچے دے جا کے زخماں تے ہور ذرا لون چھڑک، کجھ شریکے دی چس تے آوے، پتہ تے لگے ایہنوں وی شریکا آخر شے کی ہوندی اے۔ بندہ آ گیا، اللہ خیر کرے، پنڈ دے وچ ایجنٹ جیہڑا وا۔ او ہاں وی چاچا، سنا، ہوئی جا رہیا ذلیل فیر؟ کیوں نا، سانوں ذلیل کرن والا کیہڑا ایتھے؟ تیرے لیکھاں چ ای چاچا ذلالت لکھی آ۔ نہ زندگی دے وچ توں کدی کسے نال چنگی کیتی، نہ اگانہہ تیری اولاد نے ہن تیرے نال چنگی کرنی آ۔ انج ای توں رلنا۔ جے زندگی دے وچ توں لوکاں دے کم آیا ہوندا، کسے نال کوئی چنگا ورتیا ہوندا نا، تے اج تیرے تے وی آہ دن نہیں سی آؤنے۔ اچھا، سہیل وڑائچ صاحب، بالکل تسی صحیح کہہ رہے او۔ آ جا اپنا کم کر جا کے، تینوں پتہ نہیں ہیگا۔ اوئے اسی اپنے پتراں نوں باہر بھیجن لگے آں اللہ دی رحمت نال۔ اوئے پتہ نہیں توں گھر اوہناں نوں کداں واڑ لینا، باہر بھیجنے آ توں۔ باہر ایداں دیاں شکلاں ہوندیاں باہر جان والیاں، جداں دے تیرے نیانے؟ ایداں دیاں شکلاں ہوندیاں مہنے دین والیاں؟ او توں ساری زندگی ساڈا شریکا تے شریکا ای رہنا۔ او اسی اپنے پیلیاں دے مالک آں، پورے بھار نال نوکر چاکر رکھے۔ ساڈا کیہڑا پیو تیرے طرح کھالیاں دے وچ ذلیل ہوندا، ہیں؟ اوئے اوئے، واہی بیجی دا کم کھالیاں دے وچ ای ہوندا آ، کوئی وائٹ ہاؤس چ نہیں ہوندا۔ او تے نیانے کی کرنے؟ ڈکرے کرنے ای اوہناں دے؟ کرا اوہناں کولوں کم۔ نیانے نوں تاں ہن باہر بھیجنا، ڈالر تے پاؤنڈ ای آؤنے آ۔ ایتھے میں اک ٹپا مارنا نا تے 10 ڈالر آؤنے آ، تینوں میں دس دیاں۔ جدن تیرا کوئی منڈا چل جاوے نا چاچا باہر، ہاں، آ کے میرا ناں وٹا دیں توں۔ میں ہِک تے دیوا بالنا ای، میں تینوں دس شریکاں دے۔ او تیری ہِک تے اوہناں نے کسے دن سرہانا رکھ کے تیرے ساہ بند کر دینے آ۔ ساہ بند کر دینے ایڈے کتے۔ توں بالنے ہِکاں تے دیوے۔ ہاں۔ آ جا، جا اپنا کم کر، جا، جلدی نکل جا ایتھوں۔ اوئے اپنے کم تے اسی کری دے ای آ، توں وی اپنا کم کسے کول کرا لیا کر۔ ہاں، کرا لیا کر کم۔ خجل ہون نوں آیا توں دنیا تے۔ کم کرن نوں۔ لے ہن جدوں میرے پتراں نے جانا نا باہر، تے پورے پنڈ نوں پتہ لگ جانا اک واری۔ ایہہ سن کے جائیں توں وی، دساں۔ آہ پنڈ پورے دے وچ میں دھمالاں پاؤنیاں نیں۔ لو جی، میں تاں اپنے حصے دا کم کر آیا، باقی میرے ہن منڈے جانن جو اوہناں دا کم جانے۔ ہیں؟ بلے، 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 بلے۔ واہ، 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 واہ۔ نینداں پوریاں ہون ڈئیاں ایتھے، ہیں؟ کوئی فکر نہیں ہیگا۔ اوہ پیو بڈھا گیا کھیتاں نوں، اوہ اولاد ستی پئی آ۔ ایہہ کیہڑا وی کم تسی شروع کیتا آ، آہ خواب دیکھن والا، ہیں؟ آ گئے تسی؟ ہاں، مار لا منہ تے لت، مار لا۔ آ گیا میں پت، آ گیا کم کُم کر کے۔ ہور کوئی دس، تیرے موڈھے گھٹ دیواں؟ اوئے ٹھگا، پرے نوں ہو۔ ہائے، اتوں شریکے مہنے مارن ڈئے نیں تے منڈے تیرے ویہلے نکمے، کم میں آپ کردا، گلاں تاں اگلے کردے سچیاں۔ شریکا کدی جھوٹھ گل نہیں کردا۔ توں اودھر نوں لین کی جانا وا؟ اچھا، او میں اودھر نوں کی لین جانا؟ ہاں۔ او میں اپنے کھیتاں نوں جانا، کم کردا اپنے کھیتاں جا کے۔ تینوں ٹکردے آ، سانوں تاں ٹکردے نہیں اوہ۔ تسی پت ستیاں نوں کون ٹکردا ہوندا؟ دس مینوں، منجی تے لمے پیاں نوں کوئی ٹکردا؟ ہن کی کہہ تا اوہنے؟ کہنا کی آ؟ اگلے کہندے جی ویہلے، ساری زندگی نہ توں کم آیا، نہ تیری اولاد نے کم آؤنا۔ میں نہیں کرنا کم۔ نہیں کرنا؟ نہیں کرنا ابا، میں باہر جا کے کم کرنا، میں ایتھے پیلیاں پولیاں چ نہیں کرنا کم۔ نہیں، نہیں، توں ایتھے تک پیلیاں پولیاں چ کم کرنا ای نہیں۔ میں نہیں تیرے وانگوں کہیاں چکاں تے مجھاں نوں باڑا پاواں تے ایہہ کراں تے اوہ کراں، میرے کول نہیں آہ کم ہوندے، کوڑے والے کم آ ایہہ۔ تسی انج کرو بھا جی، تسی نا اوتھے سیکرٹریٹ چل جاؤ، فیر تسی اوتھے جا کے کم کر لو کوئی۔ او توں ایتھے ای کم کرنا پت، اک توں زمیندار دا پت آ تے زمینداراں والے کم کرنے اسی۔ ابا جی، تسی کوئی نوکر نوکر رکھ لیو، مینوں باہر گھلاؤ، میرا دل کردا کہ بس ٹھیک آ پت، بس چھڈ دے گل۔ مینوں پہلاں پتا سی تے توں نہیں ایتھے کم کرنا۔ میں کیتی آ، میرا دوست ہیگا دوسرے پنڈ والا، میں اوہدے نال گل کیتی ایجنٹ نال، بس اوہ آؤندا ای ہونا کتے۔ لے میں تینوں ہن، توں پتر توں باہر ای جائیں گا، ہن توں ایتھے نہیں رہیں گا، باہر ای مینوں نظر آئیں گا کتے۔ میں وی ہن نا شریکاں دی ہک تے دیوا بالنا ای بالنا وا۔ او چنگا ابا، مینوں باہر گھلا کے بال سواں کے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ او بھائی، ایہہ حویلی دا بوہا کدھر دی آ؟ وڑنا کدھر دی، نکلنا کدھر دی آ؟ تسیں بھا جی وڑ گئے او، ہن تسیں نکلنا صرف۔ اچھا جی، اچھا جی بھائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او کوئی چار دیواری کراؤ بھائی، ایہہ تے بھاویں تہانوں کوئی ستیاں نوں کٹ جاوے ایتھے، ہیں، پتا نہیں لگنا۔ کسے دی جرأت ہیگی جی، کتا بلا ایتھے آوے گا کیویں؟ ہاں، ایہہ تے ہے۔ ہاں۔ بھا جی، ببلو ایجنٹ، اچھا۔ ویزا لے کے آیا تہاڈے منڈے دا۔ او، ایدھر آؤ نا تسیں۔ میں ایدھر دی گھم کے آیا، اوہدا سدیا نہیں تسیں مینوں۔ او بھا جی، ایدھر آؤ نا، ایتھے آؤ، پرے ہو جا توں، اوہنوں بیٹھن دے۔ ایتھے بہہ، ایتھے بہہ۔ ایجنٹ کداں دا ایہہ؟ نہیں، منجا اکو آ، دوجے آ تے چول پئے آ، اوہناں نوں وی کڈھ لو۔ بہہ جا بھا جی، چول اسیں کاہدے پینے آ؟ گل بات ای کرنی، تسیں رات رہنا وا؟ ایہہ چ ڈانس والے کپڑے آ؟ جی؟ ایہہ چ ڈانس والے کپڑے؟ مطلب کی ایہدے کوئی جھانجراں جھونجراں چھنکیاں؟ نہیں، بیگ بڑا کسیا ہویا نا۔ ببلو ایجنٹ آیا کہ ببلی ڈانسر آیا تہاڈے ایتھے؟ نہیں، اوہ توں تہاڈیاں پھرنیاں موٹر سائیکل تے نا، مینوں انج لگا کوئی ڈانسر ٹائپ ای لگے او۔ اوہ تے تیرے سیک دی وجہ توں میں ایتھے رکیا نہیں، میں کہیا پریں کھڑی کردا گڈی جا کے، اوہ پہلوں بڑی گرم ہوئی اے، بڑی دوروں آیا۔ اچھا، تے کی ناں تہاڈا جی؟ ببلو ایجنٹ۔ اچھا، تدی بہت لایا ماڑا سینٹ۔ اچھا، اچھا، اچھا۔ نہیں، نہیں، میں لایا نہیں کتے، تہاڈے بیٹھیاں دی سمیل مینوں وی آؤن ڈئی اے بھا جی۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی۔ اچھا، ایہہ دسو کھانا پینا کی اے؟ تسیں تے کیہڑا مطلب سندور دے پہاڑ تے بیٹھے جے، گوہے گچڑ چ بو ای آؤندی ہوندی بھا جی۔ بھا جی، تسیں ایجنٹ مینوں گھٹ لگے، جدوں تسیں چکر لایا، مینوں موت دے کھوہ دے ڈانسر لگے او تسیں انج۔ اصل چ بھا جی، میں جنہاں دے ویزے لے کے آیا، پہلے مینوں اوپرے جیہے چہرے لگے، میں کہیا ایہہ تے باہر جان والے نہیں تے باہر دا ویزا۔ آ میرے پت نے باہر جانا ای۔ میں جانا جی۔ ہاں جی، ہاں جی۔ تسیں بے فکر ہو جاؤ، پیسے دھیلے the tension نہیں لینی۔ اوئے، اسیں زمیندار آدمی آں۔ یار، توں ویزے لے کے بندے باہر گھلاؤنا، اینی پریشانی نہ دیکھنا، توں تاں ایداں ای رشتے کراؤنا توں۔ اسیں صرف اپنے نا شریک ساڑدے آں۔ اوئے، اوہ تے سڑ جان گے جیہڑے اوہ دوجے ملک والے سڑنے جتھے ایہنے جانا۔ مینوں تاں لگدا توں ای سڑ گیا ایتھے بیٹھا بیٹھا۔ پیسے وی ہجے ادھے دتے آ تسیں، ہیں؟ تے اس توں بعد دوجے پیسے کیہنے دینے؟ منڈا تے چلو۔ دوجے پیسے ایدھروں ساڈے منڈے دی فلائٹ اڈنی آ۔ اچھا۔ ایدھروں میں تینوں پیسے گن کے نہیں، نہیں، ایدھروں اودھروں نہیں بھا جی، اوتھے جا کے جمع کراؤنا تے فیر جا کے مہر لگنی اے۔ تے میں تہانوں سادا دے کے جانا، مہر تے اگوں لگنی اے جدوں۔ او یار، پیسیاں دی توں ٹینشن نہ پیا لے۔ میں لینی ٹینشن، میں ویزے نہیں دینے، میں لینی ٹینشن۔ ادھا پنڈ بھیج بیٹھا آ، پنڈاں چ بڑے بڑے جوان میں بھیجے اللہ دے حکم نال۔ پیسے سمجھ تیری جیب چ آ۔ او بھائی، ویزا وی فیر تہاڈے جیب چ ای آ۔ او بھائی جی، میری گل سن لا، آ ساریاں کرنسیاں ای آ۔ کیہڑیاں؟ آ دیکھو۔ آ جتھے تک تیری نگاہ جانی اے، ساڈی جگہ ای آ، ایہہ ویچنی اے۔ ویچو نا، دیو پیسے، ایجنٹ آیا بیٹھا بھائی۔ سمجھ لے ویچ دتی۔ ہیں؟ سمجھ لے ویچ دتی۔ لے سمجھ لو میں وی تہانوں بھیج دتا فیر۔ بھائی، جنا کہ تلی تے پیسے نہیں ہوئے گا، ایہہ ویزے لگے پئے، صرف تھوڑی جیہی سلپ چینج کرنی، اسیں کسے نوں وی بھیج دینا۔ تیری تلی تے گڑ نہ رکھ دئیے، چٹدا جائیں اوتھے تک۔ او تینوں پیسے دے کے ٹوراں گے اسیں یار۔ تے اسیں وی ویزا دے کے ٹوراں گے بھائی، اسیں کوئی ایویں نہیں جھیویں بندے جناب، جیہنوں اسیں گھلایا اوتھوں کما کے ای لیایا اوہ اللہ دے حکم نال۔ توں کیہڑا وی اگوں للیاں دے مال بیٹھے ایتھے، تینوں پیسے دیواں گے، جنا کجھ ہیگا ساڈا اپنا وا۔ ایہہ بندہ نہیں پچھاننا توں، ایہنے منہ نہیں لاؤنا کسے نوں، ایسے ملک چ بھیجنا ایہنوں۔ اوتھے دا پانی ایداں دا، تینوں ایداں لگا سرف والی فیکٹری چ لگا اسیں۔ او ساڈے پیو دی بلے بلے ہو جا، بھاویں اوتھے جا کے ساڈے کول جو مرضی کرائیے۔ ہاں۔ ایہدی بلے بلے ہو جانی، ایہدی اک بانہہ لاہ دے، بلے بلے ہو جانی ایں کر کے۔ اوئے او بلے بلے گلاں کری جان ڈیا۔ لیکن بھائی پیسے دیو، پیسے توں بغیر کجھ نہیں ہوندا۔ میں ایڈی دوروں آیا، پٹرول خرچ کے آیا، 1000 روپے دا پٹرول لگ گیا۔ ایڈی دور رہندے جے، پتا نہیں تسیں جیباں کٹدے۔ میری گل سن لا، پیسے تاں تینوں پتا ساڈے لوکاں دے آ کنکاں دے ڈھیر لگے پئے آ، فصلاں دے ڈھیر لگے پئے آ، جھونا شروع ہو گیا آ۔ او میں بابا چڑیاں والا، مینوں کیوں دسی جانا توں وی میں چڑیاں چھڈ دینیاں ایہنوں کنک تے؟ او مینوں پیسہ چاہیدا بھائی، مینوں آ چڑیاں چڑیاں والیاں خوراکاں نہ دس، کنک میں کی کرنی آ بھئی؟ میں کیہڑا چکی والا؟ ابا ہے ایجنٹ آ ایہہ، تے حرکتاں ساریاں نیناں والیاں کر رہیا، ایداں ایداں کر کے گلاں کردا، ایداں ایداں کر کے۔ او بھائی، گل ایہہ آ کہ مینوں پیسے دیو گے تے ویزا ہتھ پھڑاؤنا، نہیں تے ایتھے اگ سیکن والیاں طرح بیٹھے رہو۔ او میری گل سن لا بھائی، میری گل سن، کنک دتی آ وپاری نوں۔ اچھا۔ تے وپاری نے دینے آ، 23 تریک نوں پیسے آ جانے اوتھوں۔ بے او بھائی، 23 تریک تے کتے 11 دناں بعد آؤنی آ، اینی دیر چ تے میں لائناں لا دینیاں ویزے دے دے منڈیاں دیاں۔ او لائناں لانیاں توں سونالی والیاں دا وا، لائناں لا دینیاں، صبر تاں کر۔ او صبر کاہدا، صبر تسیں کرو بھائی۔ پیسے دے بڑھیا، کتھے اٹھ کے چلا، اوہنوں پیسے دے۔ ایتھے پیسے دیو گے تے ویزا دینا، نہیں تاں میں تے کک مار کے گانہہ ہونا جے۔ او بھائی سلنڈر، 1 منٹ بہہ سہی، تینوں دینے پیسے یار۔ اوئے ادھر، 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 ادھر میری گل سن، ادھر۔ ہاں جی۔ ادھر آ، تینوں پیسیاں دے منہ تے کراواں۔ ادھر۔ ہاں۔ ادھر آ۔ او کتا ای نہ پوا دئیں، تیرا گھر وی ایداں دا، کتا ای نہ پوا دئیں۔ نہیں، اوہ نہیں، کتا نہیں بندا۔ ادھر آ، آہ دیکھ، آہ دیکھ، ادھر آ۔ ہاں جی۔ آہ ویکھ، آہ میرے سمجھ لو۔ او میں نواؤنیاں، مینوں کیوں دکھائی جاندا؟ میں نواؤنیاں یا چونیاں بھائی، مینوں کیوں دکھائی جاندے؟ تینوں ساڈے تے اعتبار نہیں نا ہیگا۔ نہیں۔ ایہدے وچوں دو تن مئیاں جیہڑیاں تینوں چنگیاں لگدیاں نا، تیرے پیسے اماؤنٹ پوری ہوندی آ۔ ایہہ مئی کنے کنے دی آ تیری بھائی؟ ایہہ کم سے کم 4-4 لکھ دی، 3-3 لکھ دی آ۔ اچھا، پیسے تیرے رہندے آ 18 لکھ روپیہ بقایا۔ ایہہ کنیاں مئیاں کھولاں؟ 5، 5، 10 تے اک 3 لکھ۔ چل ٹھیک آ وی آ 5-5 لکھ آلیاں جیہڑیاں تن اوہ کھول دوو۔ اچھا۔ اک جیہڑی ہجے سوئی نہیں نا ددھ دیندی، 3 کو لکھ آلی آ، اوہ مینوں دے دیو۔ اوہ تے لے جا۔ میں فیر ویزا دے سکدا۔ بس ٹھیک آ۔ آ لے جا، جا، تیری مہربانی، کھول دے۔ چل آؤ، کھلاؤ مینوں۔ ویزا فڑا پہلوں۔ ویزا دے پہلاں، ویزا۔ پیزا نہیں، ویزا ہوندا بھائی، توں پہلی واری چلاں گے تے چلدے جہاز چوں چھال ای نہ مار۔ او جو وی ہوندا، پیزا ہوندا یا ویزا ہوندا۔ ایہہ نہ ہووے جہاز تیرے رشتے داراں دے کوٹھیاں توں لنگھے، توں چھال مار جاویں کہ میں دس کے آیا ہنے ای۔ او توں کیہڑا سواریاں والے جہاز چ مینوں کاکا، اسیں تینوں ہن پیسے دکھاتے آ۔ ہاں جی۔ ہن سانوں ویزا دکھا۔ پیسے نہیں، ایہہ میں تہانوں ویزا دینا، تسیں منڈا کرو تے اوہ کھولو ایہناں نوں۔ آ تے ڈالا منگا، توں رکھ کے لے جا گھرے۔ اوہ اوتھوں سڑک توں بہاواں گا، ایہدے کراس تے کراؤ ماڑا جیہا۔ کرا لے، او توں سانوں ویزا تے دکھا فٹافٹ، تینوں پے گیا رولا۔ آہ ویزا ای آ، میں ہور وڈی بھین دی طلاق لئی پھردا، ویزا ای آ ایہہ۔ او کاکا، ارے آ منڈیا، ارے آ، ارے آ، گل سن نا۔ ارے آ پت۔ ارے آ، گل سن۔ آہ جیہڑا بھائی نہیں فرائی پین ورگا، ایہنوں آہ سارے جانور کھول کے دے دے۔ سارے؟ نہیں بھائی، میں چار ای کھڑنے، کتے لوکاں دے نہ کھلا دیو۔ اوئے منڈا ساڈا سمجھدار آ، تینوں اوہی جانور دے گا۔ ایہہ پھڑو ویزا، چل منڈیا کھول ذرا۔ لے بھائی، مبارک ہووے تینوں تیرے منڈے دی۔ بس ٹھیک اے، ٹھیک اے۔ مٹھیائی میں لینی سی، لیکن چل میں راہ چوں لے لوں گا۔ مٹھیائی تینوں لے دینے آں۔ چل منڈیا۔ ایڈریس تاں دسدا سی اگے ملنا کیہنوں آ؟ او ملنا کیہنوں، ایہدے وچ اک چٹ وا۔ ایداں تسیں لاہور جانا، ایئرپورٹ تے جانا، اوتھے مہر لاؤنی، جہاز تے بہہ کے بائے بائے اللہ کر۔ آ جا، آ جا۔ دفع ہو جا، دفع ہو جا۔ آ جا، آ جا۔ چل وی منڈیا، اوتھے سڑک تک چھڈ کے آ۔ ابا، ہن آپاں کی کرنا؟ ہن تینوں کی دساں میں تینوں کی کرنا؟ اوئے آہ جیہڑا ویزا نا، اوئے اپنے شریکاں دی ہِک تے دیوا بالنا، اوہناں نوں دکھاؤنا تے لے میرا پت چلا ای باہر۔ اج مینوں مل گیا ویزا یوکے دا۔ ایہہ آہ تاں نیڑے لبھ گیا، آہ تاں نیڑے لبھ گیا۔ او منڈیا۔ ہاں ابا۔ جدوں توں میرے پت اوتھے ڈالر بھیجنے نا، ٹھیک آ۔ آہ ساری جائیداد میرے پت نے نا، آہ ساریاں پیلیاں مینوں خرید کے دینیاں۔ میں کہندا توں فکر نہ کر، میں جنی جتھے جتھے تک اپنی نگاہ جاندی نا، اوہ توڑے ٹیوب ویل لگے، اوہ وچے ای لے لینے آ۔ اوئے۔ بس صحیح ہو گیا۔ جتھے جتھے تک تیری نگاہ جاندی، میں اوتھے اوتھے تک کڈھ دینی آ۔ کی گل آ؟ اوئے آہ ویکھ، اکھاں کھول، آہ ویکھ۔ کی ویکھاں؟ اکھاں کھلیاں ای آ میریاں، میریاں اکھاں کیہڑا بند آ؟ کی ویکھاں؟ آہ ویکھ۔ ہاں۔ او چاچا، ایڈیاں ہواواں نہ دے مینوں۔ ہواواں نوں تاں توں چلھا آ جیہڑا بلدا نہیں۔ تینوں ہواواں دین ڈیا میں۔ کی، کدھر منہ چک کے پھرن ڈئے؟ منہ نہیں چک رہے، اسیں آپس چ پیو پت صلاح کرن ڈئے کہ ساری جگہ لے لینی۔ ہاں، جی، جی، جی۔ بس ساڈا ہن پنڈ دے وچ ساڈا ای سارا جگہ ہونی، تسیں لوک ساڈے کول کرائے تے رہوو گے۔ ہاں جی۔ دانے ساڈیاں پیلیاں تہاڈے گھراں چ آؤن گیاں۔ ہاں۔ ساڈے تسیں پٹھے کٹنے ہن ساڈے۔ ہاں جی۔ اوئے، اینی اوقات دے مالک ہے وا تسیں؟ اوئے، اوقات بن گئی آ، ویزا یوکے۔ او تسیں پیزا کتھوں لے آیا؟ پیزا لے کے پیزا نہیں، ویزا، ویزا یوکے دا۔ یوکے جا رہیا۔ سارا ڈیرا خالی ہو گیا، مجھاں ساریاں چکاتیاں سی۔ چلو۔ 25 لکھ چ لیا، 25 لکھ چ۔ وکھا ہاں ارے، وکھا تاں سہی۔ آہ دیکھ لے، توں وی تسلی کر لے۔ نظر نہ لا دئیں ابا، اپنے کول ای رکھ۔ او دیکھ لین دے۔ آہ ویکھ۔ توں پہلے ای ایتھے اینا ناگن ڈانس کری جاندا۔ او مطلب توں تیاری کر میرا پت۔ تیاری کر، کتے آہ ویکھ۔ توں تاں نہیں چونا ایہنوں۔ آہ ویکھ۔ کی ہویا؟ ابا، خوشیاں چیک کر، ساڈے ترلے کڈھن گا، ہن ساڈے ترلے کڈھن لئی ہس رہیا۔ شریکا ہوندا ای اس کم لئی ساڑن واسطے۔ ہس نا، ہس نا۔ ہائے۔ ہن ہس نا۔ ہاں۔ او یار، میری گل سنو اک منٹ۔ کی گل سنو؟ اسیں کوئی نہیں تیری سننی اج۔ اوئے اپنا ارے۔ او یار، تہانوں ویکھ کے مینوں تہاڈے تے ترس آؤندا، تہاڈیاں کرتوتاں ویکھ کے مینوں تہاڈے تے۔ کیہڑی گل دا ترس؟ کنیاں مجھاں دتیاں اوہنوں تسیں؟ ساریاں میں تاں چکاتیاں، دو میں رکھیاں، دو۔ دو رکھیاں بس؟ ہاں۔ باقی ساریاں دے۔ 5-5 لکھ والیاں سی نا، 5-5 لکھ چار مجھاں دے تیاں، 5 لکھ 5 ہزار دے دانے چکا کے 25 لکھ۔ توں حساب کتاب چھڈ دے، اسیں ویزا لا لیا۔ 25 لکھ پورا نہیں کراؤنا؟ ادھے ہو گیا، ایہہ کون آ جیہنے پورا کراؤنا سی؟ جیہنے کراؤنا سی، کراتا پورا۔ پتر، آہ جیہڑے کوئی دو کو تہاڈے کول مجھاں رہ گئیاں نا، ہن تہاڈیاں ایہہ وی وک جانیاں۔ کیوں؟ اوئے، ایہہ کوئی ویزا ووزا نہیں اوئے۔ اوئے یار، روزے دا کیلنڈر آ سال پرانا، تے تسیں ہن پھاکے مرنا، جاؤ جا کے روزے دا کوئی منہ بند کر۔ او توں پڑھ منڈیا۔ پڑھ ذرا۔ پڑھ لا، جیہڑیاں کوئی چار کو کلاساں پڑھیاں نا، تیسری چ دوڑیا سی، پڑھ لا اینا کو تے۔ او پڑھ، پڑھ توں مینوں۔ ایہہ پچھلے سال دا نا روزیاں دا کیلنڈر وا۔ ہاں، سنا۔ روزیاں دا کیلنڈر؟ او ساڈیاں مجھاں۔ اوئے، اوہ لے گیا، اوہنوں پھڑ جا کے، اوہنوں پھڑ۔ تیرا بیڑا غرق ہووے۔ او رکو۔ او چاچا، اوہ نا ہن لبھدا ہویا تہانوں۔ ہن ایتھوں بھانڈے بھونڈے، کولے کولے لوو تے سڑکاں تے کھلو کے منگنا شروع کر دیو۔ آہ، ایہہ شریکے بازیاں نے پھڑ کے پنڈاں دے پنڈ تباہ کر تے۔ لوک زمیناں جائیداداں ویچ ویچ کے باہر نوں دوڑی جاندے، پر پتہ نہیں وی باہر نہیں جا رہے، اپنی موت خریدن جا رہے۔ کیہڑا اپنا سارا ورثہ، زمین، جائیداد، فصلاں، ہریالیاں چھڈ کے تے بندے صرف شریکاں نوں اپنا آپ اچا وکھاؤن لئی باہر نوں دوڑ پیندے۔ اوہ جے ایہی کسان ایتھے پیار محبت دے نال ایہناں زمیناں دے وچ محنت کرن تے کسے نوں باہر جان دی لوڑ ہی نہ پوے، ساڈا ملک ہی باہر ہو جاوے۔